ابو بکر بھی صلہ رحمیاں کرن والے، ابو بکر بھی کما کے لوکاں نو کھوان والے، ابو بکر بھی لوکاں دا بوجھ اٹھان والے، ابو بکر بھی مہمان نوازیاں کرن والے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غریباں لوکاں دی مدد کرن والے۔ آئیے میں اگے چلاں، جدوں آقا مکہ چھڈ کے مدینے آئے نے، مقام قباء تے آن کے نبی نے پہلا خطبہ دیتا ہے، وہ کی ہے افشو السلام، اوے سلام عام کر دیو، عطیم الطعام، ایک دوسرے نو کھانے کھلایا کرو، تے اگے کی ہے واصل الارحام تے صلہ رحمیاں بھی کریا کرو، صلو باللیل والناس نیام، جدو ساری خدائی سو جائے اپنے رب نہ گلا کریا کرو، اے چار کم کر کے تسی آجے آجے تدخل الجنت بسلام، میں محمد توانو جنت دے اندر سلامتی نہ جنت دے داخلے دی ضمانت دے دینا وا۔ ہون اپنے آدھے تے کو کردہ ہی یہ صلہ رحمی مزہ دے تائیں بیگانیاں دے بھی بندہ کرے، وہ بول دے نہیں ہے تے بیگانیاں دے کیتیاں نہیں۔ آج جو مکہ فتح ہویا ہے، مکہ فتح ہویا ہے، میٹنگ ہوئی پہلو مدینے چ مسجد نبوی چ، تے نبی علیہ السلام دے ایک صحابی نے نا جاسوسی دا لیٹر دے کے ایک سارا نامی بی بی انہوں مکے نو توڑ دیتا، بلہ جلدی پہنچ چپ کر کے جا کے انہوں نے اطلاع دے تھوڑے تے نبی دے صحابہ حملہ کرنا لے، یہ چھوٹا جرم ہے؟ وہ بولتے چھڑو کی ہویا جی چھوٹا جرم ہے؟ ادھروں بی بی پہنچی ہے روضہ خاک دے اتے، تے آسمان تو جبریل نے آن کے نبی علیہ السلام نو دسیا سونیا تھوڑی جسوسی دا رکھا لے کہ بی بی فلانی جگہ دے جان نہیں جے۔ حضرت علی، حضرت اسود، حضرت اپنا ابو مرشد تے حضرت زبیر، چار پانچ صحابہ نو آپ نے پہ اللہ ہو فلانی جگہ دے اتے بی بی جو رکھا لے گیا ہو۔ یہ جدو اتے پہنچے نا بی بی نے کہا رکھا دے، انہوں نے کہا میرے کو تو رکا ہے ہی کو نہیں ہے، میرا سامان پھول لو، سامان پھولیا رکا نہ نکلیا، ابو مرشد نے علی یہ کو رکا کو نہیں سامان دے سارا پھول لیا۔ حضرت علی آدھے نے ابو مرشد کیویں دی گل کرنا ہے پیا، تینوں پتہ نہیں سانو بھیجیا کنے میں تے کدے کہن تے بھیجیا ہے؟ پیغمبر نو جبریل نے دسیا، جبریل نو اللہ نے بھیجیا ہے، رب بھی جھوٹا نہیں، جبریل بھی جھوٹا نہیں، میرا محبوب بھی غلط نہیں، یہ بی بی غلط ہو سکتی ہے۔ حضرت علی نے بی بی رکھا دیتے نہیں تو میں تیرے کپڑے اتار دیں گے یا رکھی، جو دھمکی لائی انہوں نے کہا منہ پرانو کرو، پرانو کیتا سر دیاں میڈیاں دے وچوں انہیں نا والاں دیاں میڈیاں بنائیاں سن، او دے رکا سی، او دیتا انہیں کڈ کے لے کے صحابہ آئے مسجد نبوی چ، کوہرام مچ گیا جو رکا پڑھ کے سنایا گیا، صحابی کہنے لگے منافق ہو گیا ہے، حاتم بن ابی بلتا منافق ہو گیا، کوئی کہنے لگے مرتد ہو گیا ہے۔ حاتم بن ابی بلتا اٹھے، سونیا میری گل سن لیا جے، نہ میں مرتد ہویا نہ میں منافق ہویا، میرے بیوی بچے مکے چنے، میرے بہن پائی رشتہ دار مکے چنے، تے میں کیا کہتے میرے بیوی بچیاں نو مکے دے کافر مار نہ دین، سونیا انہاں دی محبت غالب آ گئی، رکا لے بیٹھا وہاں، غلطی ہو گئی ہے لیکن میں مرتد تے منافق نہیں ہویا۔ حضرت عمر فاروق نے تلوار میان چو کڈ لئیے، سونیا نہیں نہیں یہ دی ایک نہ سنیا جے، پر اشارہ ابرو ہوئے دی گردن اتار دیاں گا۔ آقا فرماندے نے عمر کیویں دیاں گلاں کرنا ہے، تینوں پتہ نہیں حاتم بن ابی بلتا بدری صحابی ہے، تے بدریاں نو رب نے آسمان تو جھانک کے کیا سی، اے مالو بما شئتم قد غفرت لکم، اوے بدریو آج تو بعد جیویں دے مرضی عمل کرو، میں تھانوں قیامت تک معاف کر چھڑیا ہے۔ تے جدو رب نے عمر معاف کیتا ہی کون آئے نو سزا دین والے، وہ کو سمجھ آؤں ڈئی جے، تے نالے عمر چنگی ماڑی سجنا کولو، نکیاں نکیاں گلاں تے یاریاں نہ چھڑیا کرو، میں دے کو ادھارے پیسے منگے سنے نے نہیں دیتے چنگا پھر مکی ہے جے دے چھڑدا تے انہیں لینے کتھوں سن، بول دے نہیں جو دے تو چھڑدا تے لینے کتھوں سنے نے بھائی، مڑ کے بھی تے مکنی سی، چنگا آیا ہنے ہی مک گئی۔ چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جان دی،
یار یاراں دے گلے نہیں کر دے اصل پریت جناں دی اے جے صلہ رحمی مکے چ داخل ہو رہے نے ایک صحابی نے سعد بن معاذ آندے نے الیوم یوم الملحمہ الیوم یوم الملحمہ اج کافراں دے ٹکرے کرنے نے اج گوشت کرن دا دن آ گیا انہاں بھی بڑا سانو تنگ کیتا سی یہ آواز نبی دے کان چ پی گئی تے آقا صحابی نو کندھے تو پھڑ کے آندے نے الیوم یوم المرحمہ او نہیں نہیں اج رحم کرن دا دن ہے اج کی کرن دا دن ہے اج صلہ رحمی کرن دا دن ہے نبی نو پتہ لگ گیا آقا نو پتہ لگ گیا بھی انہاں دے ارادے چنگے نہیں میرے صحابہ دے تے آپ نے باہر اکٹھے کر لے مکے جو سارے صحابہ فرمایا میرے صحابیوں کان کھول کے سن لو جڑا اگے لگ کے دوڑ پے انہوں کچھ نہیں کہنا جڑا اپنے گھر وڑ جائے انہوں کچھ نہیں کہنا جڑا حرم چا جائے انہوں کچھ نہیں کہنا جڑا ابو سفیان دے گھر ٹر جائے کچھ نہیں کہنا جڑا حکیم بن عزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا بیبیاں نو کچھ نہیں کہنا بچیاں نو کچھ نہیں کہنا بڑھیاں نو کچھ نہیں کہنا مزوراں نو کچھ نہیں کہنا حضرت عمر آدھے نہیں حضرت سیدھی طرح کہہ دیو کہے نو بھی کچھ نہیں کہنا باقی رہ کیڑا گیا جنہوں کہنا او دے باوجود بھی 2000 قیدی بنا کے حرم دے سین چلین دے جتھے آج بیت اللہ دا دروازہ ادوں بھی ایتھے ہی سی اللہ اکبر اللہ آپ دروازے تے تحلیل چ کھڑے ہوئے اس طرح دعا پاسے ہاتھ پائے آندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ میرے پیغمبر نے کلمے پڑھے تے نال سامنے چودھری کھڑے نے پگاں بنیاں نے ہاتھ کڑیاں لگیاں نے تے آقا فرماندے نے مکے والے ہو تھوڑا ایک ایک ظلم مینوں یاد میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں او بھی یاد شیب ابی طالب دی جیل چ بیوی بچیاں سمیت تساں قید کر دیتا میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا مینوں او بھی یاد میرے تے اوجریاں رکھیاں مینوں او بھی یاد میری زینب نو نیزے مار کے تساں شہید کر دیتا مینوں او بھی یاد میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچ دے رہے مینوں او بھی یاد میری زنیرہ دیاں اکھاں چ گرم سلائیاں کر کے پھیر دتیاں تے مینوں زنیرہ دیاں چیخاں اج بھی مکے دیاں دیواراں چوں سنائی دے رہیاں نے مینوں او بھی یاد میری سمیہ نو دون اٹھانا جب بن کے جسم دو ٹکرے کر دیتا مینوں او بھی یاد کتے تساں میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں مینوں او بھی یاد اور مکے والے ہو دسو اج میں تھوڑے نہ سلوک کی کراں اگوں آندے نے انت کریم ابنو کریم تو تے کریم باپ دا کریم پتر ہیں میرے آقا فرماندے نے انتم الطلقاء لا تثریب علیکم الیوم مکے والے ہو جویں یوسف نے پراواں نو معاف کیتا سی جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڈیا ہے ایتھے آن کے بندے دا پتہ لگدا ہے کنا حوصلہ ہے ہن ایتھے اشارے ہی چلنے سن انہاں دیاں گردناں جاندیاں نہیں سن لبنیاں مکہ دے فتح ہو گیا کلی اختیار نبی دے کول نے مکے دے معاملے دے اندر لیکن آقا فرماندے نے جاؤ میں تھانوں معاف کر چھڑیا صلہ رحمی آئی ہن اگوں رزلٹ ویکھو 2000 دا 2000 ہی پڑھ لیندا ہے وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ آئیے کلمہ پڑھ لیا سارے نے میرے آقا دروازے تو اتر کے نیچے بہ گئے نے دروازے دے تھلے ہی ملتزم نہ ٹیک لا کے بہ گئے نے تے صحابہ نے ایک قیدی آندا ہے اے کون ہے اے واشی بن حرب ہے انہیں میرے پیغمبر دے
ਚਾਚੇ ਅਮੀਰੇ ਹਮਜ਼ਾ ਦੀ ਲਾਸ਼ ਦਾ ਮੁਸ਼ਲਾ ਕੀਤਾ ਸੀ। ਇਹਨੇ ਅਮੀਰੇ ਹਮਜ਼ਾ ਚਾਚੇ ਦਾ ਨੱਕ ਕੱਟਿਆ ਸੀ, ਕੰਨ ਕੱਟੇ ਸੀ, ਇਹ ਉਂਗਲੀਆਂ ਦੇ ਪੋਰੇ ਕੱਟੇ ਸੀ, ਸੀਨਾ ਚਾਕ ਕਰਕੇ ਇਹਨੇ ਕਲੇਜਾ ਕੱਢਿਆ ਸੀ, ਇਹਨੇ ਉਂਗਲੀਆਂ ਦਾ ਹਾਰ ਬਣਾਇਆ ਸੀ। ਇਹ ਵਾਸ਼ੀ ਬਿਨ ਹਰਬ ਹੈ ਜਿਨੇ ਅਮੀਰੇ ਹਮਜ਼ਾ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ। ਤੇ ਜਦੋਂ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਟੇਕ ਛੱਡ ਕੇ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੇ ਨੇ, ਆਂਦੇ ਨੇ ਓਏ ਵਾਸ਼ੀ ਕਲਮਾ ਤੇ ਤੈਨੂੰ ਪੜਾਵਾਂਗਾ, ਪਰ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਚਾਚੇ ਅਮੀਰੇ ਹਮਜ਼ਾ ਦੀ ਦਾਸਤਾਨ ਤੇ ਸੁਣਾ। ਇਹਨੇ ਜਦੋਂ हजरत अमीरे हमजा की दास्तान शुरू की है, मेरे नबी दियाँ रो रो के हिचकियां बज जांदियां ने, मेरे पैगंबर दी दाढ़ी मुबारक तर हो जाती है। ते आंदे ने ओ वाशी मैं तेनू कलमा ते पढ़ा देना वा, पर मेरिया अखां दे सामने ना आई, जदों आएगा मैनू चाचा अमीरे हमजा याद आएगा। इस तो गहरे जख्म किनू आए ने? तेरे रिश्तेदारा तेने जख्म नहीं दिते, तेरे भाइयों ते तेनू इस तरह दे जख्म नहीं पहुँचाए। एक होर कैदी आया, ये कौन है? ये मेरे नबी दी बेटी ज़ैनब दा कातल है, इहदा नाम हिबार बिन असवद है। इन्हें नेज़ा मारिया सी, बीबी ज़ैनब दे पेट चो बच्चा साकत हो गया सी। और तियां वाले हो सारे बंदा गम बर्दाश्त कर लैंदा है, लेकिन बेटी दा सदमा बंदे को बर्दाश्त नहीं हुंदा। जिदी बेटी घर दे अंदर दुखी होए वो मापे ते जिउंदे ही मर जांदे ने, गलियां दे कख बन जांदे ने। मेरे पैगंबर दे सामने नू हिबार नू लियांदा जांदा ते मेरे आका दियां अखां फिर डुल पईयां ते आंदे ने हिबार मैं तेनू कलमा ते पढ़ा देना वा, पर मेरिया अखां दे सामने ना आई, जरा लांबे लांबे रही, जदों वेखांगा मैनू मेरी बेटी ज़ैनब याद आ जाएगी। मेरे नबी ने इनू भी माफ कर दिता। आका फरमाते ने आई ना बिलाल, बिलाल किथे वे? जी जी अल्लाह दे रसूल। फरमाया मेरे अब्बा गया अज बैतुल्ला दी छत ते चढ़ जाते अजान कह दे। मेरे बिलाल बैतुल्ला दी छत ते चढ़ते ने, सामने बाजारां च नजर पैंदी है ते बिलाल नू मैया दियां मारां याद आ जांदियां ने।